بسم اللہ ناظر میرا اللہ تمہاری زندگی کرے سیدہ دے منگ بھی دعا میری پوری اترے میرا وقت نماز او میرا ستیر قدم تے او کچھ سمجھنا تیرا اپنا بھیڑ ہائے جی بابا جی بابا امیر او بندہ جیڑے بندے دا محرم دے دی کو ہے نہیں کی تھی ورمینن مانگ بھی دعا میری پوری اترے میرا وقت نماز تو سا گل نہیں سمجھی نا نہیں سمجھی بابا او مانگ بھی دعا میری پوری اترے میرا وقت نماز ماتمی دا ہاتھ سارتے آوے نا بابا او میرا ستیر قدم تے او کچھ سمجھنا تیرا اپنا بھی اگر سمجھو چاہتا یہ پڑھن دی لوڑی نہیں اگر بابا جی بابا جی دوار صاحب جی میں لکھواری آقا میرے تے سوال کرو سیدہ تو خاندانی ذاکریں ساکو ڈاستا صحیح بھیڑ جو سڑے حسین آیا یا کوئی نہ کچیا لیاں سارے دینیاں لاشاں چاچا کے تھکو یا حسین اکبر عباس دی ماں جو کھا گئی ہے بھیڑ دا حکم من کے بھیڑ دے خیمن دے دروازے تے آئے کھڑوتے ہیں اکھیں وزدیاں پئیں رو کے فرمین دے توڑا کرن سلام اخیر دا آیا میرے حرامتے بھیں ماتم کرو او تو آگو ڈسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو صدقے کھڑا بھائی کھڑا رو مڑے جی بابا جی بابا حوصلہ جوانی مانے جی بابا لکھواری آقا فرمینن تو آگو ڈسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ہے جی بابا لکھواری آقا میرا وڈا بھرائے آدھے سیدادہ انہاں بھینی کو آکھے جیڑیاں لازنین وزدیاں رو کے فرمینن تو آڈا کرن سلام اخیر دا آیا میرے حرمتے بھیل بدبخت بندہ جائے ہے نہیں کی تھی او تو آکو ڈسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو تھوڑا میں کھولے چلو کنجوسی نہ کراؤں ہو سکتا ہے تمہاری یا میری آخری مکان ہوئے آندے سالی مجلس تے اوہ روسی جیڑا ہو سی پچھلے سال دا محرم کو کتنے چہرے ہیں آج کوئی نہیں جتنے بندے وین کر کے روندے پائیو ڈسی ونیا اکبر دا بابا گھوڑے تے سوار کیویں تھی ہے اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے اوپر میں دیونین اپنے ہتھیں ذوالجنات شاہ لگائے زین ماتم کرو یار ماتم او کوئی جو ویلا یاد یا یاسیت زوری لگ گئے ہائے جی بابا او کر یاد عباس اکبر قاسم کون لگے کون جوانگو ساردہ پرسا او جو روم جرو واہ حسین واہ حسین حسین دی امت توارے ترازی ہوئے تھوڑا جی حوصلہ کرے اگر کوئی جلسے دی مجلس ہویا تو میں تھیں وین پڑھ کے ممبر چھوڑیں گا ڈھیر ساری حسرت بانیان دی ازاداران دی جو سال بعد مکانا تھی نین اور میں صدقے تھی وہاں
اج علی دیاں دھیاں دے مان مکے جڑے بندے نہیں روندے نا جنہاں کو ہنج نہیں آندی تا امام حسین دی زری تے ونج کھڑو میں اتھے ہی نہیں روندے تے جڑے بندے رو پوین تو حسین دی تس کو یاد کر کے ہی رو پوندے بابے انہاں پڑھ دے ہیں اپنے ہتھاں دے نال اکبر دے بابے نے ذل جناح دی رسی کھولی تو سا گل نہیں سمجھی سمجھو تو ہر بندہ ہے کریا جیندے گھوڑے دی رسی المالا کھولیا جیندے گھوڑے دی رسی اکبر قاسم کھولیا میں آکے اپنے ہتھاں دے نال جوانیاں مانے اکبر دے بابے نے ذل جناح دی رسی کھولی اپنے ہتھاں دے نال میرے امام نے گھوڑے تے زین رکھی ایویں ہک ہتھ گھوڑے دی واگج پاتس دل سوچس میں جو پترا مویاں بیراما مویاں دیکھا کلا گھوڑے تے چڑھا چڑھ سکتا یا کوئی نہ ہے تھوڑے واسی چی جڑے نہیں رو سکتے ہے کر سکتے دیکھا کلا گھوڑے تے چڑھا چڑھ سکتا یا کوئی نہ جتنے بندے وین کر کے روندے پائے ایویں گھوڑے دی واگچ ہتھ پا کے سجے ڈٹھیس کھبے ڈٹھیس جڑے ڈام و حرم کو حسین دی غربت بیٹھے سچین دیو میں کو ڈسو اگے کلا سوار تھی رہا بول کے جواب دیو جنا اکبر دا بابا گھوڑے تے سوار تھی بھی ہے نا 5 ہاشمی جوان میرے مولا کو گھوڑے تے سوار کریں گے کنوں بچڑے آونجنا کنوں بطریجے کنوں بیرا آج گھوڑے تے چڑھاونا لہا کوئی نا ایویں گھوڑے دی واگچ ہتھ پا کے پہلی حقل ماری کن گیوں میرا علمہ والا کن گیوں میرا اکبر جوان کن گیوں میرا قاسم سیریاں والا کچھی عظیم دھرتی میرا گھارے عام بندے دی آواز نہیں بابا تنیاں وسدیاں کی دی قسم زمانے دا امام ہا سنن والے بھی عام نین کربلا دے اول شہیدین جیندے نا حسین جوانا سڈ مارے نا اس سے جوان دی لاش میں کربلا دی زمین تو چبی ہے کربلا دے میدان چ لاشاں تڑپ گئی ہیں زمین ہل گئی بھین کو پتہ لگ گئے جو میرے بھرا دے امتحان دا ویلا شروع ہو گئے بابے انہاں پڑھ دے ہیں بسم اللہ سائیں بابے انہاں پڑھ دے ہیں 6ویں کنات دے باہروں 7ویں کنات دے اندروں ہے بابا جڑا وسدی آئی نا میری سین تا 7 پردہ چ محفوظ آئی او میں صدقے تھی ماں 6ویں کنات دے باہروں 7ویں دے اندروں اتھ آئیے جت اکبر دا بابا گھوڑے تے نہ چڑھ سکتا اے میرے ناڑے دے جملے نو فرمائے نے انہیں چپ کر کے با ادب نوکران لکار لگی آئی ایویں ہک ہتھ گھوڑے دی واگج پاتے دو جات رکا بچ پاتے تیادی عباس اکبر دے نا سڑ کیوں مرے نئے میں جو نیڑے بیٹھیاں چڑھ سکتے ہیں تا چڑھا بھین چڑھا مانا یہی ہائے میرا اللہ او میں صدقے تھی ماں حوصلہ کرے حوصلہ جوانو حالے تو ڈھیر ساری منزل رہن دی بابا جی نو کران کوئی نہیں بھی رہ گیا اکبر عباس دے نامے سڑ مرے نے میں جو نیڑے بیٹھی چڑھ سکتے ہیں تا چڑھا بھین چڑھا مڑے جتنے بندے وین کر کے روندے پائیو اکبر دے بابے دی پئیے نگاہ اکھیں وس پئیں تے آسمان دو منہ کر کے فرمیندن میں ڈالا تیرے عشق دا دعوے داراں اے میں ہونے تھوڑی دیر دے بعد میدان پہ آنا میں کو جتنا آزماونا ہووی میدان اچ آزماویں ہون میرا امتحان آسان کر میرا مالک میری بھین آ گئی ہے آج میں ایندے سامنے گھوڑے تے نہ چڑھ سکوں اے مر ویسی ہائے حسین فرمیندے نے اے مر گئی میری ہر شے مر گئی پجنہ کو سمجھے یہ میری گل دی بابا نو کران سے اے مر گئی بسم اللہ کران اے مر گئی میری پوری محنت ختم ہو گئی حسین دی دعا دے لفظ جوانا ہو نہن مکے جو قدرت غیبی دی آواز ہے جبرائیل جی رب جلیل لگا ون کربلا دی دھرتی ونجے اون تیز پروازی نال جی میں یوسف کو 7ویں اینٹ تک نافی ونجانی تھا
وائن تیرے استاد دے پتر تے اوکھا ویلے وائن کوئی نہیں سی رہ گیا عباس اکبر دے نامے کھڑا حقلہ مرین دے گھوڑے تے چڑھاونا لگ کوئی نہیں وائن ان دی بھین کو پتہ نہ لگے اکبر دے بابے کو اپنے کافوری پرن تے سوار کر کے گھوڑے دی زینچ بلہا میں بندہ دیکھنا چاہنا جڑا آئیے ڈاہ محرم دے دن کو ہے نہیں کریں دا جبرائیل پرواز شروع کی تھی قدرت غیبی دی آواز ہے جبرائیل ایک منٹ تھائیں رکوان ایک گل دا خیال رکھیں کربلا دے میدان پیا وینے پردہ بڑھائی وینے او غریب دی بھینائی ودیے وڈی پردہ دارے بھرا دی محبت چو گھوڑے تے چڑھاون حوصلہ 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 بابا جی صحیح جی میں نو کرم بابا جی جی زوار سے میں نو کرم بابا پردہ بڑھائی ونجے او غریب دی بھینائی ودی وڈی پردہ دارے بھرا دی محبت گھوڑے تے چڑھاون بس تیرے انتظار مقامات جبریل آیا اکبر دے بابے کو کافوری پرانتے سوار کر کے گھوڑی دی زینچ بلا کچھی علیوں بھین ڈٹھا جو حسین گھوڑے تے سوار ہے میری سین نے رکاب اللہ ہتھ کٹھے پجڑے جوان وین کر کے روندے پہو ایویں ڈومیں زوار صاحب گھوڑی دی گردنچ ہتھ پاتے تے متھا چم کیا دیا زل جنا یاد ہو سیا جنا آیا میں میری ماں چادر جاؤ کرو بی بی آدھی دے دا پیاں میں چڑھ نہیں سکدا میں اوکھا چڑھائے لہاون دی پارا تو بھی کربلا دی گرم ریت ہو سیا میرے حسین کو سوکھا لہاویں ہائے ہائے نہیں تھی دی جی بابا جی نوکران سائیں نوکران میں نویرون آلیہ رادیو بھی جھولی ودھا کے باویں اکھ وسپ ہوئی اپنے واسطے دعا ضرور منگیں کیوں دعا دا کھڑا دا جڑی دعا روندیاں کھنال منگی ونجے قبول ہوندی ہے جتنے بندے وین کر کے روندے پہو بی بی آدھی سوکھا لہاویں کربلا دی گرم ریت ہو سی سکرون آلی جاؤ سی میرے حسین کو سوکھا لہاویں اور میں صدقے تھی ماں اکبر دے بابے نے بھین دیا گلنا سنیا بزرگ بیٹھے ہو قدیمی عزادار ہو میرے امام نے جنہیں گلنا سنی نا بھین دیا اکبر دے بابے دیا اکھی وس پہیاں ویرا دیا گرم ہنجوں بھین دے چہرے تے بی بی اتن تیری ٹے ہیں حسین تو کھڑا رونا ہے تو کھڑا رونا ہے رواں تو میں رواں تو کیوں رونا ہے سیدہ دے کیوں نہ رواں تین چڑھایا میں کو گھوڑے تے بی بی تے کو اٹھتے کون چڑھے سی بی بی آدھی جی میں اے گزری ہے چانوی رون اتے او وی لنگھ نبھوے سی بی بی آدھی خیر ہوئی میرے آبد دو ودا پھپیاں تے منتاں لے سی جے ہاتھ نہ رجھے میرے بیمار بچڑے دے او چڑھے سی تے آپ لے واہ کچھی واہ جی صحیح پن گھنڈا محرم دنی ہے ہو سکتے مت کہیں دی آخری مکان ہوئے جی بابا جی نو کران جے ہاتھ نہ رجھے میرے بیمار بچڑے دے میں صدقے تھی ونجا میں صدقے کیری ڈکھی ہائے کیتی چاہتے او چڑھے سی تے آپ لہے سی بسم اللہ کران میں لکھ واری صدقے تھی میں سائیں چڑھایا بھین اکبر دے بابے نے گھوڑے دیاں واگوں ٹھائیں سارے پردہ داران دا چھیکڑی سلام کر کے ٹرئی اکبر دا بابا میں جلدی کیتی ہے بابا بندہ ہے نہیں کیتی ایمیں 3 یا 4 قدم حسین دا جوانوں گھوڑا ٹرے جی بابا بسم اللہ کرام چاچا میں تھوڑی گل دا کی میں جواب دے وہاں تو سا سوال جو بڑا دکھا کیتا ہے چاچا پیا فرمیندہ ہے سیدہ داستا صحیح اکبر دے بابے نے جو سلام کیتا ہے ای تا دسا اسی نہ تو کو کہیں دے آسرے تے چھوڑی وینا میں کہیں دا نا چاہاں میں کو تو دسا کوئی رہ گیا حاضی اللہ مان واہ حسین جی بابا جی نو کرم صحیح میں نو کرم بابا انہیں حسین دا گھوڑا 3 یا 4 قدم کی بلا ٹورے جو اچانک گھوڑے دے قدم روک گئے سیدہ دے گھوڑا تھک پہ تمہیں تیری زین تو ہونے لے گئے گھوڑا تھوڑی زندگی میں بابا گھوڑا اپنی زبان ہی چاہتا ہے ٹھیک ہے سردار تھوڑا وزن کائنات دھرتی نہیں جھل سکتی
میں فخر محسوس کریں جدہ تسا میری ذہن چ باندھے ہو نا میں ایویں سمجھنا جی میں راہل قرآن پیا مولا میں تھک نہ پیا ایک دفعہ میری ذہن تے تسا جھک کے تے دیکھو وہ جڑے نکیاں دھیاں والے بیٹھے ہو حسین مڑ کے دیکھے بابا 4 سالاں دی دھی ہے جڑی گھوڑے دے سونب نپی بیٹھی ہے تے رو کیا دی میرے بابے دا گھوڑا میرے بابے کو میدان نہ گھنون ہن تک جیڑا میدان گیا ہے وقت واپس نہیں واللہ کوئی سادہ جی بابا پن گھن زندگی دا کوئی پتہ نہیں ڈا محرم دری ہے ہو سکتا ہے میں تکہیں دی آخری مکان ہوئے جی بابا جی جوانی مانے جی میں نو کرنا سائیں یاری میں رو جی میں آج ڈا محرم دری کو علی دیاں دیاں رونیاں اور میں صدقے تھی وہاں اکبر دا بابا گھوڑے تو لتھا دھی کو چایا تے ایمیں ہاں نہ لایا آسمان دو منہ کر کے فرمیندے نہ ہو میرا کریم اللہ میری پہلی تے آخری دعا قبول کر میری دھی تے نندر غالب کر دعا منگی کرو انشاءاللہ پیو دے سامنے کوئی دھی کو یہ توجہ آئی جو حسین دعا منگی جو میری دھی کو نندر آوے حوصلے نال سائیں حوصلے نال نوکراں ہر زادار مات ملا حسین دی دعا دے لفظ کچھی آلو نہن مکے جو میری سین کو پیو دے مونڈے تے نندر آگے ای میں ہاں نہ لئی کھڑے تے ساڑھ مارے آلیہ بہن الہی آئی میرے قریبہ آلیہ سین قریبہ مظلوم کربلا فرمیندن آلیہ بہن میری دھی کو میرے ہتھاں تے نندر آگئی ہے ہائے میری بہن کو چاہ کے ونج خیمش سما ہونے نندر ہی گل دا خیال رکھیں تھوڑی دیر بعد اے جاگ پوے نا تیکہ نہیں آوے ایکو آمن دیویں ایکو روکے نہیں حسین فرمیندن میرے مشن دی بھائیوال دی آئی آئے جی بابا جی میں نو کرا ہر زادار مت میندہ بس ایک منزل ودھا جڑا وین تسا سننا چاندے ہو میں وین سنا ماں میری ہر چہرے تے نگاہ ہے ہر اکھ پر نام دا محرم دا نہیں ہے پین کے ونجے اور میں صدقے تھی ماں جی جوانی مانے بابا گھوڑے دیاں واگاں اٹھائیاں اکبر دا بابا کربلا دے میدانی چاہے اوکھا ٹائم میں وقت ہویا تو میں اپنے مولا دی جنگ دا ایک جملہ سنا ماں جنہ میدانی چاہے نا کمینیاں فوجاں ویڑ گئی کیوں فوجاں ویڑ ہے انہاں کو پتہ ہا جو ہون المالا ٹر گئی ہر پاس آواز یہ مارو اندے چھوڑا من اللہ کوئی نہیں ہر کوئی ادھے مارو ہکا بھینے جڑی ادھے نہ مارو ظالماں حیا کرو اندے بچڑے مارے گئے اور سارے پور دا آخری ملا بچ گئی ہے آئے دردہ کھڑوتا تو سم ازادار وین برداشت کی میں کرے سو بس انتظار مقامہ اکبر دے بابے کو کمینیاں فوجاں ویڑ بڑی سونی جنگ کی تھی اکبر دے تسے بابے کتنا لڑ سکدا ہا جندے المالے ٹر گئے اکبر قاسم اونو محمد سونا ود لڑدا ہا جو کٹھی کچھیاں لے ماں دا کنتے ہاتھ آئے بی بی آدھی پیو دے خون دا جوڑ دکھائی ماں دے کیر دا زر دکھا بی بی آدھی اللہ نماز دا ویلہ آئے نہیں تھی دی جتنے بندے وین کر کے روندے پائیو کچھیاں لے آؤ جڑا وین میری دھرتی بابا پسند کرنا چاہن دی میں او وین سناونا چاہنا بجدے گھوڑے دی زین تو لگتا ہے اللہ جانے 53 منٹ نہ زین تے ہاں نہ زمین تے ہاں تیرہ چتول گیا ہے کچھی دے مقدمین ذاکر پڑھ دے ہوں دین اوپر میں دے ہوں دین ودا او خازین نتلا سافر کر بل مات جی سائیں جی میں نو کرا ماتمی دا ہاتھ سارتے آوے ماتمی دا ہاتھ باقیاں کو چھٹیے ماتمی دا ہاتھ سارتے آوے
تلیاں ٹیک کھڑ بھائی کھڑ روڑے یار روڑے ایویں رو جیوے شام غریب علی دیاں دیاں رونیاں حوصلہ کر میرا ویرون آج دا محرم داری آئی پین کے ونجے بزر پڑھ دے ہوندیاں ودا او خازین تلا جی صحیح جی نو کرم بابا کر بلدہ ودا تلیاں ٹیک کچھی آلیوں 17ویں قدم تزول جنا کو پتہ لگے جو میرا سوار لگے انہاں قدمات گھوڑا واپس والے گھوڑے نے آکے ذات تو پہلے گوڑی لئیے آدھا چڑھ سکتے تا چڑھا میں تے کو مدینے گھنوینا ہوتے کو وچھڑی دیوان ماتم نہیں آندہ جتنے بندے وین کر کے روندے پایو ہن گھوڑے پاس حالائے آدھے چڑھ سکتے تا چڑھا میں تیریاں بھینی نال وعدہ کیتا ہے جو میں جیندہ ملے سا سیدہ دے گھوڑا پردے دارہ کو لگے وان انہاں کو وان کے میڈا پیغام دے انہاں کو وان کے اکبر دے تسا بابا پیادہ وے جڑا پانی پیوائے میں کویا ماتا پانی پیوائے میں کویا ہر بندے دا سار دا پرسا ہر بندے دا جی بابا او دیکھو حسین دی سواری آگئی بہ کے بابا بہ کے اٹھنا نہیں اللہ دے ناتے دیکھو اے موقع دا گواہ اے بھی کوشش کریں دارے متا اکبر دا بابا میری زین تے چڑھ دا کھڑ بھئی کھڑ بابا تو سب برداشت نہیں کرنا تو سب برداشت نہیں کرنا جی بابا لکھواری آکھاں اے بھی موقع دا گواہ ہے اے بھی کوشش کریں دارے متا اکبر دا بابا میری زین تے چڑھ دا ہوئے سیدہ دے گھوڑا پردے دارہ کوان کے میڈا پیغام دے انہاں کوان کے اکبر دا تسا بابا پیادہ وے جڑا پانی پیوے بابا یا ملت لوائے تو سا سپار کرا جڑا کو سیداری کھائے نا بے اے تھوڑا قدام نا بائے رسا ہر بھائی بس بابا بس جی بابا لکھواری آکھاں ہاتھ نہ منو تھوڑی چٹی ڈاڑی ہے اکبر دا بابا پرمین دے گھوڑا پردے دارہ کوان کے میرا پیام دے انہاں کوان کے اکبر دا تسا بابا پیادہ وے جڑا پانی پیوائے انہاں چھوٹے چھوٹے بچہ کو روندہ دیکھ انہاں کو کیا پتا جو اکبر دا بابا کیویں لیندا یا منت لوائے تو سا سپا جڑا کو سیدہ دکھائے نا بے تھوڑا قدام نا بائے رس ہر بھائی پڑھا گیا چھوڑے وہاں بول کے جواب دیو ہاتھ نہ منو ماتنی ازادار دی شانے جڑے ویلے تسا ہاتھ بدیں دیو زاکو حسین دی دے بدھو یاد یاد جیڑی یادی ایک ظالم نمار زادے بابے کو چھوڑا وانا کوئی واہ حسین جی بابا لکھواری آکھاں بھائی جان تھوڑا میں کھول اکبر دا بابا لتھا بیٹھے آدھے لوگاں ہون میں غریب حسین دی عربہ دا ہوکا
کربلا دی نگری تک محدود نہیں بلکہ اللہ دی پوری کائنات سنائے ہر کے سنے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو جیویں دھی سنائی میں کہنے سنا پیو دوئی میں آئیے جیویں جھک تو پانی آدھا ہے میں جلدی کیتی ہے بابا بندہ ہے نہیں کیتی چلو ڈسی ونیا دھی پیو دے کول آئی کیے رونا لے لوگاں جدہ سوجیاں دے بھی چاہیے ایک چٹی ڈاڑی آلا شامی ہے ان دے تے سوال کیتے بی بی آدھیے چاچا کتھائیں میں غریب دا بابا ڈٹھ ایک کمی نہیں ہو جیاں رستہ دکھائے مٹی تے جہان پئیے آدھیے میں کمار تک ہدائی ہون ڈاس میڈا بابا کتھا لٹھا گرمی ہے ڈردہ کھڑا جی بابا لکھواری آکھاں او کہتے بھامیں سوکے دھی پیو دے کولئی آکے میں پیو دے گالچ بہی پاتی ہیں رو کیا دیا بابا میرے جینے غریب کیوں بیٹھا سروین ہے سیدہ دے پچھان تے والوائیں ہنے او کمینہ آون والا ہے جین دین دا کعبہ ڈاہاون رو کیا دیا نا بابا آج تیرے رلے مریساں یہ گلہ ہونیاں پہین انہوں او کمینہ آئے جین دین دا کعبہ ڈاہایا ہے اے حرامیہ دے حسین دھی کو کیوں سڑائی آئی سیدہ دے ظالمہ حیاکار او کے ٹیم دیاں سڑائیاں نہیں میں دیاں جدہ پیوتے او کھویلا ہوئے دھی کو پتہ لگ ونیا جتنی اوکھی ہوئے آویں دیئے ایک کمینہ دے حسین تو ہٹینا یا میں ہٹاواں ایک کمینہ حسین دی دھی دو ٹرائے حسین دی دھی نے ظالم کو آندہ ڈٹھائے میری حسین مٹی تے جہن پئیے ظالم دے پاس دے کیا دیئے میرے کری بنا بطول ذاتی تماچ ماں رنا میں کو رسول ذاتی ہر بھائی بس کر رہا وطا ہر بندہ سردہ پرسا دے وے ہر بندہ سردہ پرسا دے وے رو کے آدھیے میڈے کری کچھیا لیو دعا منگی کرو شالا کوئی دھی دے سامنے پیو دے سامنے دھی کو نہ مارے حسین دی دھی رنی ہے ظالم دے پاس دے کیا دیا ظالم تیری ودھی تے کو احساس ہوندہ انہا تمہ چاندہ مل پان داجے ابا بس بابا بس کچھیا لے آؤں میں تو چھوڑی وے نہ ہمیں مولا دی قسمیں میں مولا دا ذاکرہ میں ڈردہ کھنا جیڑا وین میرے سامنے آگے تو سم برداشت نہیں کرنا اگر جوانوں کنٹرول کرو تو پڑھاں جتنے بندے وین کر کے روندے پائیو اکبر دا بابا دے دھا پیا ہاں این حرامی نے حسین دی دھی کو تماچا مارا ہے منبر دی قسمیں ایویں ظالم دے پاسے ڈٹھے حسین دی دھی نے وین کے رکھیتا ہے بی بیا دیئے میں کو کیوں میرے کیوں جھڑکنے تیری ظالم اولاد کوئی نہیں ہر بندہ ماتم کرے آدھیے ظالم کو نمار او میرے چھڑاون والا کوئی آدھیے ظالم حیا کریں او میرا غازی لہگی ہے ہر بندے دا ہاتھ سارتے ہوئے ستر سنیں
وہ کن زخمی کر کے پیا دور لہیں پیا دور لہیں کیا اپنی دھیاں تے کو یاد کوئی ارے بھائی بس بابا گرمی ڈھیر ہے میں نہ چاہتا جو کوئی عزادار بیوش تھی ونجے وقت سارے رل کے ماتم کرو رنیے تے رو کے فرمین دیئے میں کو کیوں میں رہنا ہے ماتم کرو ماتم کرو ماتم کوئی نہیں ہو کن زخمی کر کے پیا دور لہیں ماتم کیا اپنی دھیاں تے کو یاد ہر بھائی جیو میرا ویرون جی بابا لکھواری آقا جتنے بندے وین کر کے روندے پایو وقت کوئی مردہ تا مر ونجے کوئی مردہ تا مر ونجے پردہ ضرورا شمر کمینے نے حسین دی دھی دے کچھی آلے آؤں دور لاہاں وردہ ارادہ مٹی تے جھان پئیے ظالم دے پاس دے کے رو رو کے آدھیے دور خود میں پردہ داراں میں کو ہاتھ نہ لاؤں روڑے سارے ماتم کرو ہو سکتا میں تک کہیں دی آخری مکان ہوئے ظالم دے پاس دے کے رو رو کے آدھیے دور خود لائے میں پردہ داراں میں کو ہاتھ نہ لاوے